بسم اللہ الرحمن الرحیم۔ توں شاناں دا مالک بڑا بے نیاز ہیں، دلاں وچ وی رہنا تے اونج بے آواز ہیں۔ میں حیران ہمدرد رہنا خدایا، بڑا کوئی انوکھا تے خفیہ توں راز ہیں۔ ملک یاسین نسوکا صاحب، تہاڈی نذر۔ ہک واری سوہنیا مل ونجے ہا، پئے فکر مکیندن تیرے۔ اکھیاں چوں ساون وسدا ہے، نبھے وقت رویندن تیرے۔ توں تاں خوش وتیوں پردیساں وچ، پئے رہے ہجر ستیندے تیرے۔ ہمدرد نوں خیال خدا دی سونہہ، ساری رات جگیندے تیرے۔ بہت اچھے، بہت اچھے۔ بھائی مہر اکبر صاحب دی فرمائش ہے، سفیر حیدر کلیار صاحب دی فرمائش ہے بھائی، دوبارہ بھائی۔ ہک واری سوہنیا مل ونجے ہا، پئے فکر مکیندے تیرے۔ اکھیاں چوں ساون وسدا ہا، نبھے وقت رویندے تیرے۔ توں تاں خوش وتیوں پردیساں وچ، رہے ہجر ستیندے تیرے۔ ہمدرد نوں خیال خدا دی سونہہ، ساری رات جگیندے تیرے۔ اللہ پاک دی ذات توں ڈریا کر، راہسی ٹور نوابی کے تائیں۔ ہے یا ادا تائیں ٹور زمانے تے، ہے نی ساہ پئے آندے جے تائیں۔ ہمدرد میں ساریاں کر بہناں، تیرے سامنے الف توں یے تائیں۔ تیتھے ککھ بننے کم عقلی ہا، توں تاں کوئی نہ سجن کلے تائیں۔ واہ جی۔ کداں دل دی شاہی آباد کریسیں، سک اندر نوں کھاندی پئی اے۔ دل بڈ ویندا اے، لب سک ویندے نیں، اکھ نیر وہاندی پئی اے۔ سروں تار ہن نہر جدائیاں دی، اللہ جاندا اے واہندی پئی اے۔ ہمدرد بشیر دے صبراں دی کدھ ایرے اٹھاندی پئی اے۔ بھائی جداں خون دے ساجھے چھوڑ ونجن، ککھاں وانگوں رلنا پوندا اے۔ مڑ بخت عروج تے شاہیاں نوں اکا بالکل بھلنا پوندا اے۔ ہمدرد بیگانے دیس دے وچ لاوارث ہلنا پوندا اے۔ بن بردہ مصر بازار دے وچ ساویں اٹیاں تلنا پوندا اے۔ بھائی گھر آئے دی قدر اخیر چا کرنی، اے شیوہ خون اصل دا۔ اوہدی گل تے حاضر گل کرنا، مل پاونا اوہدی گل دا۔ ہمدرد ازما کے کے کرنا، اے سلسلہ روز ازل دا۔ کم ظرف کداں وی مل نہیں پیندے، اکھیاں چوں لڑھدی چھل دا۔ آخری شعر بھائی۔ تیری زلف دے وشیار، ابوبکر صاحب، تیری زلف دے وشیار قلب میرے نوں، میرا سجن ڈنگیندے پئے نی۔ وت اکھ دا کجل تے مست ادا، اتوں وار کریندے پئے نی۔ تیری پلک تے ابرو دوئیں رل کے میرا جگر چیریندے پئے نی۔ تیرے کلہم سوہنیا نین نشیلے، ہمدرد مریندے پئے نی۔ نہیں، میرے بچے نوں لائی کرنی۔ چلو جی شوقین حضرات، مشاعرہ اینڈ ہویا۔ محفل موسیقی اگر ملک امیر احسن۔